نہیں ہونا اچھا جیڑا بندہ پوری محفل چ نہیں نہ بولیا وہ تے بھی اس ٹائم بولنا فرض ہو گیا، فرض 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 فرض، کیونکہ جملہ ایسا ہے گرامر نیند پوری ہوگی تے بول رہا اچھی توجہ وہ تے بھی فرض ہو گیا، کیونکہ میں لفظ کہہ رہا ہے کہ محمد نو چھڈیا گزارا نہیں، جیڑا نہیں بولے گا وہ رضامندی دے وچ جائے گا بھی ہونا ہے میں مولوی کوڑ بولدا پیا، اس لیے گواہی پانا اتنے ضروری ہے، سارے اپنے اپنے ایمان کی گواہی دو، سارا جان چھڑ دو گزارا ہو جو پر مل کے بڑھنا محمد نو چھڑیا آئے ہاں دل جت لے آوے محمد نو چھڑیا بنا مصطفیٰ دے چھٹکارا نہیں ہونا نے گنڈا لیلونا جنا چر محمدی اشارہ نہیں ہونا، میرے آقا نے جلے دروازہ کھڑکانا دروازہ ہونی ہے مانتا تسی کون ہو، میرے آقا نے فرمایا انا محمد میں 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 محمد آمنا دا جایا جلدی کھول دروازہ میں نین وال سمیت سارا چونیاں نال لے آیا چونیاں رہے تجھے بھی سبحان اللہ کہو سارے میں تارے ترانے پڑھتے ہیں سارے کہو مل کے شاید دی باڈی آئی ہے ساری میں دوبارہ شعر پڑھا گا میرے نبی نے کہنا میں محمد میں محمد میں محمد آمنا دا جایا جلدی کھول دروازہ میں سارا قصور نال لے آیا آگے جنت میں محمد مسکراتے جائیں گے پھول رحمت کے گریں گے ہم اٹھاتے جائیں گے صدقے جاوا یار مصطفیٰ نے دیکھا نا عیسائی اور مسیح العقیدہ بابا جی سبسام ولی اللہ میں تو گل چلی سی انہوں نے ایک جلسے میں دیکھا شودر ہندو جڑے سب تو کم داد دے نچلی سطح دے ان شودر بول دے بچو وہ ہندو بیٹھے تے بامن جڑے سے نا کھتری وہ انہوں نے جھوٹا نہیں پیتے خود نہیں چڑھ دیں گے آج بھی کئی کھتریاں دی نسل ہے گی اپنے نوکروں کا قدم اٹھا پی دیں برابر قدم پہن دیں منجی تے نہیں پہن دیں برابر بھی پہن دیں ان کے لئے پہن دیں وہ بولو ہو گیا ہے نہیں ہو رہا برابر نہیں پہن دیں برابر گلاس پانی پی دے اور سنو تو سب نے اسلام دی علم پہ نہیں پڑی آنے یہی غلامی رسول جماعت بھی قبول کرو تاڑے کو تو مسلمان دا جھوٹا پینا قبول نہیں تو ہی کتوں موت قبول کرو بابا جی جڑے والے بیٹھے نے جلسہ بڑا وڈا وچ سکھ بھی بیٹھے ہندو بھی بیٹھے تے آندے نے اج موقع ہے گل کرا سوچو میرے جلسے چ سائی مسلمان ہویا سبحان اللہ اور ویڈیو دیکھی ہے نا کئی مسلمان ہو گئے نے کئی سکھ میرے کو کلمہ پڑھ لیا کئیاں ہندوؤں نے تے کئیاں نے عیسائیاں نے میرا مشن ہے ایسا ہی کلمے پڑھائی جانے نہیں اللہ جاندا توجہ میرے ول جتنے ہی میرے چن مکھن ملائی آئے نے اللہ جنے منڈے اونچی بول دے نے مرضی دیاں شادیاں کر دے سبحان اللہ نکلی ناوین کی انا منڈے شریدیاں پاؤں اپنی اللہ اکبر اللہ میرے چند مکھن آئے نہیں تر اپنے دادے کو ہور لیا یہ میرا چاند ہے اللہ تینوں برکت دوے تیری بیگم تینوں ساری زندگی بسم اللہ ویلکم ٹو بیک ہوم کوے یہ ساڈا پہلوان ہے اللہ یاتیاں مانو تو جو رکھو وہ گل بڑی وڈی کرنے گئے کون کہندا ولیاں نوں نہیں ماندے اوے ولی اللہ ہوئے اودے پیراں دی جُتی دے تھلےوں خاک لے کے اکھاں دا سرما بناواں اودی جُتی سر دا تاج بناواں کیونکہ انہیں مصطفیٰ دی غلامی کیتی ہے انہیں شریعت منی ہے انہیں شریعت بیان کیتی ہے جڑا خود شریعت تو واقف نہ ہوئے انہیں تینوں کٹا شریعت سکھانی ہے لوگوں
अच्छा अल्लाह बरकत दे भाई बिलाल कहते तानू इनाम मौलवी मौलवी नु इनाम देवे वे क़यामत दी निशानी है दिल जित लिया आई लव यू कसमे कारी साहब दिल जित लिया ओए लोगो कौन कहता मौलवी मौलवी ना प्यार नहीं करते आ देखो और जे सियासतदान एक दूजे नाल प्यार करते ने जज जज नाल प्यार करता है वकील वकील नाल प्यार करता है दोती दोती नाल प्यार करता है सियासी सियासी नाल प्यार करता है आरती आरती नाल प्यार करता है आज मौलवी मौलवी नाल प्यार बटिया मेहला ताजा मौलवी किथे पटी दा मतलब सुता पिया अल्लाह ओए आज वादा करो जेड़ा कोई इल्जाम लावे ना मौलवी फलाना वाली नहीं मानता उनके यार तू सब लड़ाना है उनको तो सीधी सीधी अपनी गल कर जेड़ी तेरे कोई सुनना है ओए बोलो भी जेड़ा वली अल्लाह नु नहीं मानता उन्हें कलमा को पढ़े वली किदा है वली माना दोस्त होता है दोस्त किदा है जेड़ा अल्लाह दा दोस्त है इथे होना बच्चा सखावत मेनू मिलिया भी नहीं ते मैं ना लिया क्यों वो मेरे दोस्त दा दोस्त है आप अपने दोस्त नु लैन चले आ दो चले वो दोस्त तो वे अल्लाह दा ते चलिया सा मरना है उन्हें छड़ वो वे अल्लाह दा दोस्त वो जेड़ा ना भी मानदा वे रब ओनू भी मनवा लेंदा मेरे यार ना मानदा आ मौलवी शरीफ दे बड़े मुनकर से ओदे जनाजे तो मन गए आवाज साजिद साहब ने मैंने इनाम दिता 500 अल्लाह करे जलसे दे विच होना घटावे आवाज साजिद मेरा यार है अल्लाह उमर च बर मैंने एक बंदा ਤੁਹਾਡੇ ਪਿੰਡ ਦੇ ਲਾਗੋ ਫੋਨ ਕਰਕੇ ਆਉਂਦਾ ਹੈ ਇੱਥੇ ਨਾਮ ਹੀ ਇਹਨਾਂ ਦੇਣਾ ਕੁਝ ਨਹੀਂ ਮੈਂ ਕਿਹਾ ਯਾਰ ਬੰਦੇ ਦੇ ਖਤਰਨਾਕ ਲੱਗਦੇ ਨੇ ਪਰ ਇੱਥੇ ਆਇਆ ਬੜਾ ਪਿਆਰ ਵਾਲੇ ਬੰਦੇ ਨੇ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਚੂਣੀ ਮੇ ਇੱਕ ਵਾਰ ਆਇਆ ਤਕਰੀਰ ਕਰਨ ਜਲਸੇ ਤੋਂ ਬਾਅਦ ਬੰਦਾ ਭੱਜ ਗਿਆ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਅੱਲਾਹ ਮੇਰੀਆਂ ਭੈਣਾਂ ਵੀ ਸੁਣ ਮੇਰੇ ਵੀਰ ਵੀ ਸੁਣ ਜਰਾ ਧਿਆਨ ਦੇ ਨਾਲ ਗੱਲ ਬੜੀ ਵੱਡੀ ਹੈ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਸੁਣੋ ਚੂਣੀਆਂ ਦੇ ਪਾਸਿਓ ਨਾ ਸਮਝੀਆਂ ਦੀ ਗੱਲ ਰਹਿਣ ਕੋਈ ਨਹੀਂ ਦੇਣੀ ਮੈਂ ਸਾਰੇ ਹਨੇਰੇ ਦੂਰ ਕਰਕੇ ਜਾਣੇ ਨੇ ਸੱਦਿਆ ਤੁਸੀਂ ਉਹ ਮੌਲਵੀ ਹੈ ਜਿਹੜਾ ਕਿਸੇ ਤੋਂ ਡਰਦਾ ਨਹੀਂ ਇਯਾ ਕਾ ਨਾਬੁਦੁ व इय्या का नस्ताईन ਅਸੀਂ ਅੱਜ ਵੀ ਪੜ੍ਹਨੇ ਕੱਲ ਵੀ ਪੜ੍ਹਨੇ ਆ ਪਰ ਜਦੋਂ ਤੱਕ ਗਲੀਆਂ ਦੀ ਹਕੂਮਤ ਨਾ ਪੜਿਆ ਜੇ ਫੜ ਕੇ ਲੈ इय्या का नाबुदु व इय्या का नस्ताईन मैं 1000 बार कहो 1000 बार पढ़ाओ करोड़ बार कहो करोड़ बार पढ़ाओ इय्या का नाबुदु व इय्या का नस्ताईन अल्लाह दी इबादत करने अल्लाह को मदद मांगने आओ लफ्ज़ बड़ा बड़ा जरा पल्ले बनना सुनिया जे ध्यान दे नाल मेरियां भैणां भी सुन मेरे वीर भी ध्यान ना सुन अल्लाहु अकबर बाबा जी शमशान वली अल्लाह ने वीरा जेड़ा वलियां नूं नहीं मनदा ओ लानती खंजीर है अल्लाह इन्ना औलिया अल्लाह ला खौफुन अलैहिम व ला हुम यहज़नून अल्लाह पाक फरमाते खबरदार कोई मेरे वली दे बारे ज़बान ना खोले आ लोगो असी वलियां नूं किवें ना मनीए बाबा जी शमशान वली अल्लाह अगे तकरीर करदे हिंदू बैठे सिख बैठे ने आंदे की ने अज भी तो बाले जे कलमे दे बानी ता समसाम पीवे तेरा झूठा पानी फिर मस्जिद जो तेनों हटा कोई नहीं सकदा मुहम्मद दे रुतबे नु पा कोई नहीं सकदा इन्नी गल कीती ना दिल खुश हो गया पट्टी मेरे यार दा अल्लाह दा दान कबूल फरमाए ये कबीरा चूड़ियां तो आया है आंदा यार मदनी साहब मैं खाना ताड़ा पकाउणा सी तुसी टाइम ना फोन नहीं चुकिया मैं फोन किवें चुका सारी रात लोकी मैनूं सौण नहीं देंदे इथों जलसा करना मैं डोबे जाना है सवेरे 12 बजे कॉलेज च खिताब करना है फिर मैं तुहाडे हैड पल्लो की खिताब करना है रात आके जड़ा वाले करना है साडी रात ते दिनी जलंग जांदी है अल्लाह अकबर अल्लाह जिन्ने बैठे जे गल सुनने वाली है बाबा जी ने इन्नी गल कीती विच बंदा उठ पिया हिंदू आंदा मौलवी जी उत्तों के विचों विचों
مولوی تو بھی تو کرتے ہیں وہ بولو تو بابا بڑا نیک مولوی سی بڑا ہی سردار مولوی سی بڑا ہی چودھری مولوی سی بڑا انکھ والا مولوی سی بڑی شان والا مولوی سی بابا سمسام آندا ہے تو ہن میرے نبی دا کلمہ پڑھ میں ہن تیرا جھوٹا پینا ہے انہیں کلمہ پڑھیا اشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ والرسول پڑھ لیا کر جدو آخری ہون شاہ اللہ پڑھا لا الہ الا اللہ میری لکی توڑ نبا اللہ پڑھا لا الہ الا اللہ اس سے میں جملہ کماں گا پیار نہ کرنا ہے نبی شیر پڑھو گے چاس آ جائے گی مل کے پڑھو گے سرور آ جائے گا جدو مران تے جمعے والا روز ہوئے پڑھو جدو مران تے جمعے والا یار اکرا نال پڑھو گے تو میں بولنا جدو مران تے جمعے والا میں سلوٹ کرنا جڑے میرے یار پار کھڑو کے سوندے پے قسمیں تانوں تو ہتھاں سلوٹ کرنا ہے تسی اج پیراں تے کھڑو کے مینوں سنیا ہے اللہ اپنے نبی دے سچے امتیاں وچ شامل کر رہا میں تانوں دعا ہی کر سکدا میں جدوں مراں تے جمعے والا بڑا سب سارے پڑھو کہ سو گیا لسی پیتی ہوں گھر میں آئی نے نوٹ جنوں ہائے نے تے نیند اوندی پئی اچھی پڑھو یار سارے یار میرے یار بھی پڑھن نبی کرسیاں تو بھی واجب کرامت جے تو کلمہ پڑھ کے مرنا ہے نا تے پڑھ کہ قلعے وادی مرنا ہے ہو نال پڑھنا ہے جدو مران تے جمعے والا رعایت کر دینا مولوی بھی پڑھو اللہ جمعہ پڑھا کے مرن چلو اتنی تو آج بانتی ہے نا مولوی جمعہ پڑھانا ہے نہ پڑھو جدو مران دے جمعے والا میں اپنے اللہ کو کہنا ہوں نا مولا میں جمعہ پڑھا رہا ہوں تیرے غلام لوگی تو یہ چکین اللہ دی قسم کھانا ہے کوئی مردہ تے لوگی آنے نہیں اوتے سٹاں پیندہ پیادی اوتے حقا پیندہ پیادی اوتے سارنا پانی ہوندہ پیادی سارنی پانچ کرتا پیادی میں کیوں کرنا ہے اللہ میں جمعہ پڑھا دیا موت ہے قیامت تک لوگی کہن یا ناصر مدنی نبی دا دین سنوں دا اللہ کو دیا ہے جدو مران تے جمعے والا روز میرا یار مولانا شریف میرا بادی بیگ پر جمعہ پڑھان گیا منڈی سوان آلے تو پہلے ٹیک شام دائی ٹیک شاہ تو پہلا کچا پکا ہوندائی انہیں نال بیگ پر پنڈے بیگ پر جمعہ پڑھان گئے مولانا شریف میرا بادی اٹھے موت جمعہ پڑھایا تے اگلے جمعے مولوی صاحب فوت ہو گئے تے بیگ پر والے قیامت تک گواہی دے رہے نے یار مولوی شریف ساڑھے پر موت دیاں گلہ کر رہا سی قبر دیاں گلہ کر رہا سی یار تو کدو یاد آ گیا ہے آج تیری سڑک تے تیرا یار آیا ہے 28 سال یار نہ یاری نبائی ناصر مدنی 2009 تو لے کے آج تک اپنے یار دا نا تقریب چلتا ہے مولوی کاندھ پیچھے بھول جاتے رہے کنے بھلا مولوی شریف دے دو نیلا میلیاں دا یارا میلیاں دا نبی پیر ولی امام زادے میلا میلیاں دا یارا میلیاں دا نبی پیر ولی امام زادے چھڑ گئے یارا میلیاں دا ایک دن اسامی مدنی دور جانا جا مار کے اے چوڑیاں کے جوانوں اے نینوال خالصہ کے جوانوں آخرت کی فکر کرو آخرت کی طرف رخ موڑو اے دنیا کے کسانوں اے نینوال کے زمینداروں آخرت کی فکر کرو 100 سال والا کہتا ہے ابھی میں نے بڑا گنا ہے موت
تو 80 سال والوں کو بھی آ رہی 80 صبر والا کہتا بھی میں نے مرنا نہیں موت تو 60 سال والوں کو بھی آ رہی 60 سال والا کہتا بھی میں نے مرنا نہیں موت تو 40 سال والوں کو بھی آ رہی 40 سال والا کہتا بھی میں نے مرنا نہیں موت تو 20 سال والوں کو بھی آ رہی 20 سال والا کہتا بھی میں نے مرنا نہیں موت تو 10 سال والوں کو بھی آ رہی 10 سال والا کہتا بھی میں نے مرنا نہیں میرے دوست اویس صاحب کا بیٹا نادی لیک سٹی میں 7.5 سال کے بچے کو شوگر ہو گئی جتنا اسپتال کے سامنے میرے دوست میاں اجاز ہیں ان کا الفضل ہوٹل ہے اس کے اوپر میں بیٹھا تھا ایک عورت تھوڑی دوڑی آئی آپ ناصر مدنی صاحب ہیں میں کہا جی میرے بیٹے نے دعا کرو میری ایک بیٹی ہے ان شوگر ہے 2 سال اس کی عمر ہے اور نینمال کے بچوں موت قریب آ رہی ہے 6 سال کے بچوں کو شوگر ہو رہی 10 سال کے بچوں کو شوگر ہو رہی کسی کا ہاتھ کاٹا جا رہا ہے کسی کا پاؤں کاٹا جا رہا ہے یہ شوگر مولانا شریف الہآبادی کو قبروں میں لے گئی کتنے سال پاؤں پہ زخم رہا شوگر کا میرا یار کھا گئی شوگر ہاں میرے بھائیوں جتنے بیٹھے غور کرو 15 سال کے بچوں کے گردے فیل ہو رہے یہ کبڈر ماکھا کبڈر کھاڑے میں کشتی کر رہا ہے ہاں 30 سال بھی عمر نہیں ہے 25 سال کا نوجوان کبڈر دل کا ٹیک ہوا دل فیل ہو گیا کھاڑے میں موت واقعہ ہو گئی پہلوانوں کے ہاتھوں سے ملک الموت کھینچ کے پہلوان کو لے گیا اے اپنی جوانیوں پہ مان کرنے والوں اور نوجوانوں اس پہلوان کی موت سے سیکھو 20 سال کے جوانوں کے ہارٹ فیل ہو رہے 30 سال کے جوانوں کو فالج ہو رہا جگر فیل ہو رہا بازو جواب دے رہا ہے برین ہیمرج ہو رہا دماغ کی ڈیتھ ہو رہی ہے جسم پہ جان پڑا ہوتا ہے ہاتھ ہلانے کے قابل نہیں رہتا 40 سال کے لوگوں کے جگر فیل ہو رہے تھیلی سیمیاں پھیل رہا ہے بچوں میں خون پیدا نہیں ہو رہا 50 سال کے لوگ بلڈ پریشر کے مریض بلڈ کینسر کے مریضوں کے قبروں میں جا رہے اے نینوال کے لوگوں کیا تمہیں دھوکے میں ڈالا ہوا ہے اس دنیا میں 60 سال کے لوگ قبروں میں جا رہے جنہوں نے اپنی اولاد کو کروڑوں کی جائیداد بنا کے دی وہ کہتے ہیں اللہ ان کو لے جا اپنے پاس اللہ ان کو بات کرنی نہیں آتی مالک نے ہم پہ بوجھ بن گئے ہائے جائیداد جن کو بنا کر دی وہ اولاد تجھے بوجھ سمجھنے لگ گئی کتنی ماں اور کل میں شیر پنجاب کے ساتھ تھا میری آنکھوں میں آنسو آ گئے ان کی گاڑی میں بیٹھ کے میں سفر کرتا رہا اتنے کمزور ہو گئے شوگر سے میں ان کا چہرہ کل دیکھ رہا تھا اور اپنے باپ کی طرح ان کے لیے دل میں دعا کر رہا تھا اللہ اس کو 1000 سال زندہ رکھنا یہ شوگر شیر پنجاب کو کھا گئی یہ شوگر عبدالرؤف یزدانی صاحب کو کھا گئی اس شوگر نے بڑے بڑے جوان مرد کھا پروفیسر عتیق اللہ عمر صاحب ان کو شوگر کھا گئی میرے بھائیوں کبھی یہ بیماریاں سنی تھی کبھی دیکھا تھا یہ بیماریاں آج میں دیکھ رہا تھا شیر پنجاب کو میری آنکھوں سے آنسو نہیں رک رہے اتنا دلیر عالم دین اتنا سخی اپنی جیب سے نکال کے غریبوں کو دیتا اور بیماری کے آگے تو کچھ نہیں تھا اللہ ان کو صحت عطا فرما میں سوچتا ہوں شوگر کے مریض ہیں پھر بھی کھڑے ہو کے تقریر کرتے ہیں ہم ان کے ہاتھوں میں جوان ہوئے میری 40 سال عمر ہوگی 28 سال میں نے جمعہ پڑھایا ہے 1200 مسجد میں نے بنا دی اللہ کے فضل سے مگر بات سنیں میرے سے بھی آپ کھڑے ہو کے تقریر نہیں ہوتی پاؤں درد رہتے ہیں میرے یہ چہرے چمکتے ہیں نا یہ دیکھنے کو خوبصورت ہے اندر دکھوں نہیں کھائے ہوتے ہیں یہ مت سوچا کرو یہ مدنی صاحب بڑے سنی ہے فلاں سنی کوئی سنی نہیں میں پیدا کرنے والے کی قسم اٹھاتا ہوں سنی ذات صرف اللہ کی
کوئی اولاد دا دکھی، کوئی قرض دا دکھی، کوئی مرض دا دکھی، کوئی ظاہر دکھی، کوئی فاتن دکھی، کوئی ویرانہ کی مال دا دکھی، کوئی اولاد دا دکھی، کوئی قرض دا دکھی، سارا جاگے دکھانا لے یہ اللہ دیاں مرضیاں نے۔ اللہ اکبر، اللہ لفظ بڑے وڈے نے، سمجھو موت آنی آنی ہے، مت سمجھے میں نے ہمیشہ رہنا ہے، مت تکر دکھایا کرو میرے برابر نہ بیٹھے کوئی، میرے برابر کھانا نہ کھائے، میں نے اس کا جھوٹا نہیں پینا۔ اللہ کہتا فلما قضینا علیہ الموت، جب میں موت کا فیصلہ کروں گا نا تو میں کہوں گا منہا خلقناکم وفیہا نعیدکم ومنہا نخرجکم تارۃ اخری۔ اللہ کہتا میں مٹی سے بنایا، مٹی میں پھینکوں گا نا، اس کے نوکر کو کہوں گا لاؤ اپنے چودھری کی قبر پہ مٹی ڈال، اور چودھری کو کہوں گا کہاں گئی تیری عقل، آج تیرا نوکر تجھ پہ مٹی ڈال۔ مت اکڑا کرو، چھٹ پنجرے اٹھ شہباز گئے، ہر عرشہ مل پرواز گئے، ہر وتھاں دور دراز گئے، فانی چند دن جگتے جی گئے نے، پھر موت پیالہ پی گئے نے، اتھو سب مسافر تھی گئے نے، وہ نہیں رہنا یار پیاریاں نے، سلام والوے نہیں رہنا یار پیاریاں نے، بہ جانی محل چباریاں نے، اتھے کاماں بشیرائے دو دن دا ہیرا پھیرا ہے، میرے ویر مسافر سوچ رہا اس جگ دا ہی کوئی پیرا ہے، تو نظر بچا کے تر چلیے تیرا اگے صبر ضمیرہ ہے، اب ایک قبر دے وادی نو، اے دنیا دے بربادی نو، اے ڈھیر مٹی دے اچھیرے نے، اے دے تھلے وس دے کیڑے نے، کچھ تیرے نے کچھ میرے نے، اے اجڑیا دا ڈیرا ہے، اس جے محلت ماڑیاں چھڑنے نی، چھڑے وچ قبراں جا کڈنے نی، کھڑی چل دے رک جانی، جدوں چابی عمر دے مک جانی، نمتا رہن حکیماں دے ہاتھ پڑیاں، گولی موت والی سینے ٹھک جانی، اسا سنیا پیا دے دیسی اندر مونیاں ڈاڈیاں مشکلاں باریاں نے، ایک کوٹھڑی ملنی رہن ہوئے جدیاں بوئے تے نہ کوئی باریاں نے، جڑے کہندے سی مراں گے نال تیرے، آج انہاں بھی بہادیاں ماریاں نے، انہیں راتی جو ترس دے دید نو سی، آج انہاں بھی باریاں ماریاں نے، جنہوں پیزا جے آپے خدا نے رت بدلی، پنچھی اڑ گئے مار اڑاریاں نے، ناصر مدنی جھوٹائی جگ سارا، نین مار والے آؤ جھوٹائی جگ سارا، سچیاں اللہ رسول دیاں یاریاں نے، سارا جگ جھوٹیاں داوے، موت آنی آنی ہے، فیصلہ کرنا ہی کرنا ہے، ماں نہیں رہی باپ نہیں رہا، بہنا نہیں رہیاں برا نہیں رہے، سارا جہان جانا ہے، اللہ اکبر اللہ، بچے روندے چھڑنے پہنے نے، بہنا روندیاں رہ جانیاں نے، پتر روندے رہ جانے نے، بیوی روندی رہ جانی ہے، اللہ اکبر، جو کچھ لکھیا ہوئے جب نصیب ساڑے، وہ تو لینا وہ میں لینا، تیریاں میریاں آکڑاں کس کارن، تمہیں ٹہ جانا ممی ٹہ جانا، صدقہ آیا تے بکلاں مار درنا، نہ کچھ تم لینا نہ میں جملہ کمان رہا ہوں، اپنی آخرت کی تیاری کر رہا ہوں، دن مکن والے نہیں، ویلا مکن والا ہی، یہ ٹائم نہیں ہونا، یہ دوبارہ ویلا نہیں لگنا، اللہ اکبر، یہ ویلا نہیں ہونا، یہ مکنی والا ہے، آپ لکھوی لکھ دینے، بڑا بڑا جملہ، آپ لکھوی نے شیر لکھے آئے نا، اللہ اکبر، پٹی صاحب دے یار دے لکھوی صاحب، بابا جی لکھوی نے بڑا سونا شیر لکھے آئے نا، آندے نے ایتھے چان منور سورتاں دے قبر پا،
میں اپنے موبائل تے لا کے رکھنا ہے شیر سنو ایڈے سونے سی میرے والد دی تصویر تے کل بڑی وڈی ہے سن والی شیر بابے لکھوی دا پڑھا تے ویندان ہے ایتھے چان منور سورتاں تے دے قبری پا جوانی چ میرا پاک کوئی آئی سال ہو گئے میں دنیا تو ایتھے چان منور سورتاں تے دے قبری پا ایتھے چان منور سورتاں تے دے قبری پا ایتھے رنیاں ہون سہاگنا اجے منو نہیں لتھا چاہ ایتھے چان منور سورتاں تے دے قبری پا ایتھے رنیاں ہون سہاگنا اجے منو نہیں لتھا چاہ ایتھے گانے بنن والیاں مارن رو رو ٹا ایتھے بندے آ پرونا تو آیا پرونیاں نو جانا پیندا ہے کنے بچے سلاب چ رو رہے ماواں رڑ گئیاں اندھیرے پاس بلاتے ہیں دودھ پلاتے ہیں لوری سناتے ہیں یاد جتے پل پل مجھ کو آتے ہیں وہ برلاتے ہیں قسمت والے ہیں جن کے مائیں ہیں مائیں ہیں قسمت والے وہ ہیں جن کی مائیں ہیں مائیں ہیں قسمت والے وہ ہیں جن کے مائیں ہیں مائیں ہیں میری طرف دیکھو قسمت والے یہ ہیں جن کے بابا ہیں بابا ہیں قسمت والے وہ ہیں جن کے بابا ہیں بابا ہیں پاس بلاتے ہیں سیر کراتے ہیں سکول لے جاتے ہیں یاد جو تیرے احسان مجھے جب آتے ہیں خوب رلاتے ہیں قسمت والے وہ ہیں جن کے مائیں ہیں میں جملہ کہاں گا لوگاں دیاں جدو جنتیاں گر جاندیاں نے پیکے میں اجڑی اس پاسے جاواں سور رہنا پیکے اوہ سبے پیڑانے مندیاں ہر مندی پراواں دی پیر او بہنا کیویں تھیندیاں مر کے جناں دے ویر اور پتر موئے نہیں بولدے ناصرا پاویں ہو کے مرن فقیر میں جملہ کما گا درد والا ہے اللہ اکبر اللہ سنیا جے دھیان دے نال بڑے وڈے جملے نے بندے آ جہان اتے کرینا گمان صداریوں رہنا اتے کسے نسان بڑے بڑے راجیانوں موت نے نہ چھوڑیا بڑے بڑے راجیانوں موت نے نہ چھوڑیا جدے اتے دل آیا اوہ گل توڑیا ہرے بڑے باغ کرے کدی ٹھیک موڑ دا چوک بلاک ہویا وے مولوی شریف تو بعد ہرے بڑے باغ کرے چھڑے نے وے
दादी ना 11 दिनों च 2 पुत्र तुर पहले मेरे वालिद साहब फौत होए, फिर मेरा ताया 11 ते मैं लफ्ज़ सुनदा रोंदा वेखिया उन्होंने कहती बालों में जम्मे लहदा लहदा ते लह कट्ठे मैं पाले लहदा ते हुण मैं अपनी दादी को कहना ना फौत हो गई है दादी है वो कदों वेखदा इकट्ठे जम्मे के लहदा पाले वो कदों वेखदा मौलवी शरीफ ने एक औलाद की खुशी नहीं रुकी। मेरे वालिद ने 5 पुत्र जम्मे, 3 धीयां जम्मियां, साडी एक दी भी चज नहीं चढ़ी। इत्थे चान मनवर सूरतां देंदे कबरी पाप इत्थे रड्डियां होण सुहागना अजे मनो नी लथा चाप इत्थे गाने बनन वालियां मारन रो रो टाप मैं जुमला कवांगा सामने पढ़ने कहंदे कबर गा बलावे दुनिया जाया उमर ना गवावी मौत सिर ते खड़ी एक दिन होनी है खीर बन के आवेगा फकीर छड़ के चूनी दी जगीर जदों पाप मौत ने फड़ी एक दिन आना भी मेला होवेगा तेरा मेरा मेला होवेगा तेरा मेरा मेला छड़ के दुनिया दी जगीर बन के आवेगा फकीर जदों मौत ने पड़ी पढ़ो कहनी कबर गा बलावे खड़ी जाया उमर ना गवावी मौत सिर ते खड़ी बड़ा वड्डा जुमला कवांगा सारे पल्ले बन लिया जे अल्लाहु अकबर अल्लाह भैणा भी सुन बाबा फरीद आंदा पाक पतन विच वेख फरीदा मिट्टी खुली मिट्टी उत्ते मिट्टी डुली मिट्टी रोवे मिट्टी हसे अंत मिटे दा मिट्टी होवे ते पीर वारिस शाह आंदा है सुनो पीर वारिस शाह बड़ी सोहनी गल करदा है आंदा ए जग मकाम मनादा सबारे तदी कंड जीव मनाए छा बदला दी उमर बंदियां दी इज़राइल ने पारना सी मनाए वारे शामिया अंत खाक होना लख आबे हयात जे पी मनाए हुण पढ़ोगे जदों मरा ते जुमे वाला इथों गल चली सी ना हुण पढ़ना है जदों मरा ते जुमे वाला मुँह काबे देखन में ना जोर होवे हर मोमन दे मुँह ते शोर होवे हक ला इलाहा जेड़ा ना पढ़े बेईमान हक ला इलाहा हक ला इलाहा जदों कबर दे विच सवाल होवे मन पीओ का ऐलान होवे हर मोमन दे मुँह ते इजहार होवे हर मोमन दे मुँह ते इजहार होवे साडा मुर्शिद सरवर सल्ले अला पढ़ो साडा मुर्शिद जड़ा बेमुर्शद कब्र विच भी लानती मरेगा बार वाले अपने मुर्शद का नाम लो साडा मुर्शिद सरवर उत्ते होर किसी दे सिग्नल आउणे कोई नहीं
ਕਿਹਦਾ ਨੈਟਵਰਕ ਚੱਲਣਾ ਕੋਈ ਨਹੀਂ, ਹੋਰ ਨੈਟਵਰਕ ਦਾ ਖੰਭਾ ਲੱਭਣਾ ਕੋਈ ਨਹੀਂ, ਕੋਈ ਨਹੀਂ ਉਹ ਵਾਰੂ ਬਣਦਾ ਹਿੰਦ ਨਮਾਣੀ ਦਾ, ਲੱਗੀਏ ਤੇ ਕੁੱਟ ਮਿਲਦਾ ਨਹੀਂ ਪਾਣੀ ਦਾ, ਸਾਹਮਣੇ ਹੌਸ ਦਿਸਦਾ ਇੱਕ ਪੀਰ ਹਕਾਨੀ ਦਾ, ਪਰ ਪਤਾ ਨਹੀਂ ਸਾਕੇ ਕੌਸਰ ਕੀਮਤ ਕੇ ਲਾਈਆ, ਇਹ ਚਿੱਠੀ ਅਸਮਾਨੋਂ ਸਰਵਰ ਅਹਮਦ ਨੂੰ ਆਈ। दो घंटे हो गए कहीं ने की लोग वेखनी साडी लैन अल्लाह नाल जुड़ गई है, अल्लाह नाल जुड़ गई है, बड़ा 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 सामने हौस दिसदा अल्लाह जिन्ने बैठे ने उहदे कौसर दे जाम पिला दे। अल्लाह जदों किसे दा सिग्नल आवे ना, अल्लाह जदों किसे दा सिग्नल आवे ना, जदों कोई नेटवर्क दी सिम चलावे ना, अपने नबी दे नेटवर्क नाल सानू भी जोड़ देवी। ओते नेटवर्क सारे मुक जाने ने, खंबे टुट जाने ने, सारियां सीमा ब्लाक हो जानियां ने। मेरे नबी ने कहना मैं मुहम्मद मैं मुहम्मद मैं मुहम्मद, आमना दा जाया जल्दी खोल दरवाजा, मैं सारा नैन माल लाल ले आया। हजरत मौलाना नासिर मदनी साहब चन्न मेरा पत्थर। अल्लाह जानदा बड़ी वड्डी गल, तुसा आप ही फैसला कर लेना। ए मजलस खासा आमादे जिथे नीवी पाली नबियां ने, के रह गए कल इमामा दे। मेरा नबी इमाम इमामा दा, नाले सरवर तो जहाना दा, मीवर दरूद सलामा दा, मीवर दरूद सलामा दा, मीवर दरूद सलामा दा। आ मुर्शद नबी नो मन सजना, तेनू अजमत मिले सलामा दा। शेर पढ़ांगा चासा है भी अगली, बड़ा ही सोना शेर पढ़ लगा अगला। सदके जाओ ठंड पै जाएगी, दिन हशर नु सजदे कर कर के, मेरे पैर ने रब नु मना लेना, मेरे मदनी ने रब इस नैन वाल दे गुनहगारां नु, चुनी दे गुनहगारां नु, मेरे पैर ने सीने ला लेना। जिथे कुल नबियां ने ना करनी, उच्ची कहो जिड्डा नबी उच्चा होती उच्ची कहो, जिड्डा उच्चा सोना रब्बे ओनी उच्ची कहो, जिड्डा उच्चा दा यार है ओनी उच्ची कहो। जिथे कुल नबियां ने ना करनी, मेरे पीर ने ओथे हाँ करनी, मेरे पीर ने ओथे हाँ करनी। चुक चुक अड्डियां लोकी वेखणगे, हेड़ा शाहना वाला इमाम आया। बिस्मिल्लाह पढ़ के मेरे मुर्शद ने झंडा हमद वाला उठा लेना। बाबा समसाम सामने करण के मौलवी उत्तो उत्तो के विचों सुभान अल्लाह। ओए तो गल चली सी ना, चल ही रही है। हां चल ही रही है। मैं क्या कसमें मैं कड़ियां ना कड़ियां जोड़ी जावांगा। मैं गल जिथों दूर करना होना ना, मैं तोड़ तक पहुंचाना होता। आज सुनेंगे तेरी बात सारी रात, सारी रात, सारी रात। आज सुनेंगे तेरी बात सारी रात, सारी रात। आज सुनेंगे तेरी बात सारी रात, सारी रात।
सकदा मुहम्मद दे रुतबे नु पा कोई नहीं सकदा हिंदू खड़ा हो गया अंदा मौलवी जी उत्तो के विचों उन्हें कहा तू कलमा पढ़ उन्हें कलमा पढ़िया मौलवी साहब ने बिस्मिल्लाह पढ़ के ना क्या भी पानी पी उन्हें बिस्मिल्लाह पढ़ के अद्धा पानी पीता बाबे ने नजर रखी जिथे उन्हें गुल लाए ना मौलवी शमशाद साहब ने को उथों गुल ला के पानी पीता जिन्ने हिंदू बैठे कलमा पढ़ के मुसलमान आंदे ने एक नहीं उन पर कुर्बान है कुर्बान है पर्दा नहीं ऊंची आते और पीछे भी एक ब्लैक शर्ट भी ऊंची और चांद भी ऊंची सारे चांद इधरों भी ऊंची कसमें पढ़ोगे तो जरूर आएगा वो ज़हरा का बाबा है हसनैन का हसनैन का वो क्या है अल्लाह जानता है हजूर दी शान कहने ने किन्ना सोना सोने सोने नु बनाया सोने आंदे मान टुट गए सोने वरगाना दुनिया ते आया सोने आंदे मान टुट गए साडे जिन्हें मुंडे करीमा ला के मुंह अमरीकन तो पैर अमरीकन के कुड़ियां इन्हां फिल्टर तो बगैर वेखण उल्टी आ आप फिल्टर ला के ना मुंडे तस्वीरां लाउंदे हां जी एक बोलो ताया फिल्टर जानना है आप फिल्टर आया फिल्टर स्नैप वाला ताया जानदा है मैं आंदा जानदा है ताया जेरे तेरे को टच मोबाइल फिर तू जानना नहीं तो फिर तेन अल्लाह ही जानता ताया मेरा यहाँ है अल्लाह दी उम्र च बरकत सारे बच्चों की उम्र च अल्लाह बरकत अल्लाह सोने सवा 2 घंटे ना बह के सुनिया अख नहीं लगी सिर नहीं लाया और मैं पहला महकमा वेखा जेडे पैरों ते खलोते ने उत्थे ही खलोते ने बदल रहमतां दे छाए होए ने इंज पिया लगदा है मौला करम कमाए होए ने मुबारका मुबारका मबरूक आला मबरूक और तानू करोड़ करोड़ मुबारका लोकां दी रात दुनिया दारी च गुजरी है ताडी रात मुस्तफा दी वफादारी च गुजरी है नाराए तकबीर नाराए तकबीर शाने मुस्तफा शाने मुस्तफा शाने रब्बुल आलमीन हज़रत मौलाना नासिर मदनी साहब प्राण या मय्यु अल मुज़म्मिल व बिल्लैल इल्ला कलीला प्राण यासीन मल कुरानिल हकीम इन्ना कलामिनल मुरसलीन मेरे आदा कुरान आंदा है वमा अरसलना का इल्ला रहमतन लिल आलमीन मैं पुजदा बलक दे तारियां नू दुनिया सौगे तुसी क्यों जाते जे चमक चमक बने जीनत समाती जे चार चार नजर थले के मारते जे मैनू बलक दे तारियां जवाब दिता साडी पेश राव ना जानती है बस चले नैन वाला जाइए जिथों बात कुरान दी आंदी है अल्लाह जिन्हें बैठे नबी पाक दा दीदार नसीब अल्लाह जिन्हें बोलते पे हजूर दा दीदार नसीब नबी पाक ने वेख्या तुम ताई दी ती सामने इथों गल तुरी सी
میرے کملی والے نے جڑے والے چہرے تو نقاب کیا اتریا ہوئے کملی والے نے اپنی چادر اتاری اور کافر دی تھی کا سر کجیا ہوئے ہما غلاموں تھی کافر دی ہوئے تھی مسلم دی ہوئے تیاں سب تیاں بیٹھا بیٹھ جا نیچے چپ کر کے لبوا چٹا بندہ لمحہ ہوئے تو سارے دی بجتی کرائے نیوے بیٹھ جاؤ میں حیران کہڑے پانی جا کے تو پانی لاؤنا میں بیٹھ جاتے آنل گفتگو سن ذرا دھیان دینا نایا تو نہیں کر پائیا میں تیری توہمت بھی جمی ہے چاواں مارے کر بڑے بڑے جملے نے جڑے کملی والے محبوب نے ویکھے آوے فرمایا غلاموں پیچھے ہٹ جاؤ میرے آقا نے فرمایا دین دنیا دے تے کافر دی ہوئے آقا تاڑے منکر دی دی ہے تاڑے دشمن دی دی ہے جنگاں جو سب کچھ جائز ہوندا ہے میرے آقا نے فرمایا دین کافر دی ہوئے دین مسلم دی ہوئے تیاں سب دیاں سانیاں دیاں نے میرے آقا دے یاراں دے نے سونیاں خیر فرمایا بٹیا میرے گھر رہے تینوں فاطمہ جیسا پیار دوا آتما تینوں بہنا لا پیار دوے گی آدھی نہیں سونیا میں اپنے ویرے کل جانا چاہنی ہے میرے آقا نے فرمایا تینوں ماں بھی کیتا رہاوے کیتا کہتے سونیا سفر بڑا لمبا ہے سگی باپ دی بیٹی ہے تینوں سواری دی لوڑے فرمایا اینا لے ابن ابی طالب جی میرے آقا حکم ہوئے فرمایا لی انہوں سواری بھی دے دیتی جاوے دیدیاں آنکھاں چاں سواگے آندھی وما ارسلناک الا رحمتا للعالمین مہربانا ایک مہربانی اور کر دے بٹیا بول سونیا جنگل بیلا سفر بڑا لمبائی جوانی سر دے آؤ کوئی عزت نو داغ نہ کر دے اپنے غلاماں نو آرڈر جاری کرو جڑے مینوں لے کے آئے نہیں مینوں چھڈ کے بھی آون حضور دیاں اکھاں ڈول پئیاں اپنی زینب دا پردیس یاد آ گیا اور میں غلاموں اینوں بہن سمجھیا جے اینوں ماں سمجھیا جے اے والا چوکے نہ ویکھیا جے اینوں توڑ چھڈ کے آیا جے فرمایا اینوں بہن سمجھیا جے اے والا چوکے نہ ویکھیا جے دنیا دے تے نویاں جے بہن سمجھیا جے جڑے قافلہ دی دے گھر پہنچیا جوان بہن نو جوان مرداں چ ویکھیا اکھاں چ خون اتر آیا کہندا بہن اور گلاں دے بعد جو کراں گا مینوں ذرا دس میری اتنی عزت ہوئی سلامت رہی کہ نہیں کہندی وے ویرا کی پوچھدا میں اینیاں غیرتاں لاوندا مینوں جنگل چ کلیاں چھڈ کے نہ آوندا پر جے تو انہاں دے بارے پوچھیا اے پیراں چ ٹوٹیاں کھچی دیاں جتیاں نے آ گل چ پاٹیاں لیاں نے آ سر تے ٹانکے لگیاں ٹوپیاں نے ویردی اینا حیا تے مینوں تیریاں اکھاں چ نظر نہیں آیا جنہ محمد دے یاراں چ نظر آیا ہے کہندا بہن انہاں دے نبی دے حیا دا کی عالم سی وے ویرو تیز روندا سی جویں جوان مرداں چ جوان تیر ہوندی ہے او تیز روندا سی جویں جوان مرداں چ جوان تیر ہوندی ہے کملی والے محبوب نے فرمایا جویں جوان بہن روندی جویں جوان بھرا روندا ہے بھرا بہن دے درد چ روندا ہے بہن بہن دے درد چ روندی ہے جویں باپ روندا ہے انج رویا مصطفی جویں باپ روندا ہے بہن نے سونے نبی دا کلمہ نہیں پڑھیا سوچیا ویر نو نال آواں لے کے تمہیں کلمہ پڑھیے مسلمان ہو جائیے دنیا دے اندر میرے نبی کریم نو ماننے والو آندی وے ویر او پیار دے سکے باپ آتم تائی تو نہیں ڈٹا جڑا فاطمہ دے بابا نے دتا ہے پڑھ کے مسلمان ہو گئے اور دنیا والے ہمیں اعلان کر دیتا ہے اللہ اکبر اللہ بڑے بڑے علم کلا والے اوتھے پل نال دینے میں سنیا ویکھ کے اونوں پتھر وی کلمہ پڑھ دینے میں سنیا ویکھ کے اونوں پتھر بھی پڑھو جی پڑھو میں سنیا ویکھ کے پتھر بھی اور کلمہ پڑھ کے آتے نہیں میں واری واری جان تو کتنا سونا ہے تیرے جا ہو نہ کوئی ہونا ہے اور مل کے پڑھ لو اچھے رتبے پاون والا آ گیا دکھیاں نو گل لان والا امت نو بخش
جتنے میرے دوست ہیں جملہ سننے والا ہے حضور دی شان ہے کلمہ پڑھ کے مسلمان ہو گئی کلمہ پڑھ کے مسلمان ہو گیا میں سوال کرنے لگا مڈیو جی قیامت میں میرے نبی نے پوچھ لیا کتوں آئے ہیں آقا میں مہربان جی سرکار نے پوچھ لیا اچھا کلمہ پڑھیا سی جی آقا میں کلمہ پڑھیا اچھا دنیا رہنا جی قصور دی تحصیل جی پاکستان کا شہر جی پنجاب کا شہر جی چونی دے لاگے سی جی میں روڈ دے لاگے سا ہاں جی وہ کلمہ پڑھیا سی جی تے موبائل رکھیا سی جی اچھا تیرے واقعہ سنیا سی ناصر مدد کو جی کہ تیرے نبی نے کافر دی تھی دا سر کٹیا جی تے میرے آقا نے یہ پوچھ لیا کہ تیرے موبائل سے مسلم تھیاں دے نمبر کی کھاتے سی وہ منڈیو کی جواب دو گیا کہ ساڈا نبی کافر دی تھی دا سر کٹے اسی مسلم تھیاں دی عزتاں دا بنا ویڈیو بنا رہے تصویرہ بنا رہے انہوں نے بلیک میل کر رہے انہوں نے عزتاں چھار رہے جو بیائیاں جان انہوں نے خاندان انہوں نے تصویرہ ویڈیو کر رہے قانون بھی جرم ہے تے اسلام نال بھی جرم ہے اسلام کہندا ہے جڑا کسے تے پردہ پائے گا اللہ قیامت نو تے اخلاقی بھی جرم قانونی بھی جرم مگر ساڈے بچے کر رہے کئی ایڈے منڈے امترے نے اپنے یار نمبر دے دے بھی میرے نال سیٹ نہیں ہوئی تو سیٹ میرے کو گلاں سیدھیاں نے منڈے بگڑ کے کڑیاں بگڑ گئیاں اور لوگوں سائبر کرائم چ جاؤ ایف آئی ایچ لوکاں دیاں تھیاں دیاں برہنہ تصویراں لا کے دے بندیاں نوں سیٹ کر لیا تھیاں جڑن نہیں میرے افسر بڑے دوست نے ایف آئی ایچ میں دس دے نے کہ تھیاں جڑن دیاں ربا ہے کہ میری بھول گئی ہے تیری خلقت تینوں بھول گئی ہے وچ نیٹ تے لوکاں دیکھی ہے مسلم دی عزت رول گئی ہے جنہاں دا نبی کافراں دی ہتھیاں دے سر کجے اج اسے نبی دے امتی لوکاں دی ہتھیاں دی عزت چھا اوے ہو رہا انج کری ہو رہا اللہ سانو سارے جدوں توتیاں تے پگاں دا رواج ہوندا سی عزتاں سانیاں تے سب دا خیال ہوندا سی قتل کسے نوں نہیں کسے دا نہیں معاف ہوندا سی تگڑے ماڑے دے خون دا حساب ہوندا سی اودوں نک پاویں کافراں دا راج ہوندا سی جدوں جج وی جمالات تے سراج عزتاں سانجیاں سی اودوں لوکی پڑھے لکھے گھٹ سی تے عزتاں دے سانجے سی ہن جننے پڑھے نہیں اونے کرے اس کی بولو تے پڑھے کیوں تے کرے کدھر گیا دور پرانا تے پہ گیا کیڑی راہ سارا ٹبر پینے نے سر پائیا دودھی چاہ وہ تو دور مشینی نہیں سی شہرہ دے میں شور نہیں سی بہتے ڈاکو چور نہیں سی اکھاں میں حیا کدھر گیا دور پرانا تے پہ گیا کیڑی راہ سارا ٹبر پینے نے سر پائیا دودھی چاہ وہ تو کزن سیاپا نہیں سی انٹی انکل پاپا نہیں سی ایڈے چٹے فون نہیں سی کڑیاں دے کول فون نہیں سی چھوٹے بھرا ہوندے سی ویرے بڑے ہوندے سی پا کدھر گیا دور پرانا تے پہ گیا کیڑی راہ سارا ٹبر پینے نے سر پائیا دودھی ہر گھر دا ایک پا ہوندا سی پا دا جو پا ہوندا سی وہی سب دا پا ہوندا سی ہن جننے منڈے اونے چودھری ہن کوئی اڈیاں دا یار ہے ہن تے مسجد تے لڑ پے جاندے نے باہر آ ہن تے مسجد تک بھی نہیں آ ہن تے مسجد تے گتھم گتھا ہوندے ہن دینے کہ نہیں ہوندے مسجد چ لڑتے میرا نبی کون ہے وہ دی ایک گلڑی جان سی وہ دا دشمن سارا جہان سی پر سچی گل تے میٹھے زبان سی تائیوں سارے جہان تے چھا گیا میرے دوستو میرے بزرگوں آج اس مسجد کا سورج یہ لیٹ بند کرو ہے جنیاں میریاں ماما پہنا سنن دیاں دوست احباب سامن جتنے دوست احباب بیٹھے ہیں